گیا ساری دنیا دا اجالا گیا کیونکہ کسے چہرے دا وجود نہیں سی کملی والے دا جدوں بنایا چہرہ کسے چہرے دا ادوں وجود نہیں سی کملی والے دا جدوں بنایا چہرہ سارے نبیوں تو پہلے تخلیق کیتا سارے نبیوں تو بعد بھی کھایا چہرہ سارے نبیوں تو پہلے تخلیق کیتا سارے نبیوں تو بعد بھی کھایا چہرہ ساری دنیا دا اجالا گیا ساری دنیا دا اجالا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ساری دنیا دا اجالا گیا محبوب فرما دے جب اللہ کا تواڈے تے فضل ہوگی اور اللہ کی رحمت ہوگی پھر خوب خوشیاں منایا کرو خوشیاں مناؤ کملی والا آ گیا ساری دنیا دا اجالا گیا اور صدقے میں جہاں حلیمہ تیری بختا تو صدقے میں جہاں تیرے پر سونا زلفاں والا آ گیا تیرے پر سونا زلفاں والا تیرے کر سونا زلفاں والا آ گیا تیرے کر سونا زلفاں والا آ گیا واللیل اذا سجا تیرے کر سونا زلفاں والا منیا سورج بھی کٹ گئی روشنی تو پر رخ مصطفیٰ جئی روشنائی کتنے منیا سورج بھی کٹ گئی روشنی تو رخ مصطفیٰ جئی روشنائی کتنے قدر رب نو شب قدر نے قدر یو پائی واللیل زلف دی قدر رب نو شب قدر نے قدر او پائی کتھے ہویا جہان سے ابد رکھا ہر محمد دی لائی چائی چائی کتھے تیرے کر سونا زلفاں والا آ گیا تیرے کر سونا زلفاں والا آ گیا تیرے کر سونا زلفاں والا آ گیا پہلے آدم کو جدی تخلیق ہوئی نور ونڈدا سراج منیر آیا نور ونڈدا سراج منیر آیا جدے لئی دعاواں خلیل منگیاں بے مثال آیا بے
نظیر جدے لئی دعاواں خلیل منگیاں اور کس طرح منگیاں حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام کعبۃ اللہ تعمیر فرما رہے ہیں اور نال دعا مانگ رہے ہیں اور قرآن اس واقعے میں بیان فرما رہا ہے القواعد من البيت وإسماعيل ربنا منا إنك أنت السميع العليم حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام عرض کرتے ہیں مولا ساڈی یہ مزدوری قبول فرما اللہ نے فرمایا میرے ابراہیم و اسماعیل تسی میرا گھر تعمیر فرما رہا جے منگو اس کعبے دی مزدوری کی مانگ دے عرض کی مولا دعاواں دو ہی نے اللہ نے فرمایا بیان کرو عرض کی مولا ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وارنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم عرض کر دینے مولا ساڈے سینوں میں توفیق بخش تیری بارگاہ وچ جھکدے رہیے اور امت مسلمہ جڑیاں ساریاں امتاں دی سردار ہے میری نسل تو پیدا فرما اللہ نے فرمایا دی دعا قبول ہو گئی اور خاص مزدوری مانگ ابراہیم عرض کی مولا دین دی آرزو ہے کی ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم ابراہیم علیہ السلام علیہ کر دینے مولا اگر کعبے دی مزدوری دینا چاہنا ہے تو میں نے محمد کا دادا بنا دے جدے لئی دعاواں خلیل منگیاں بے مثال آیا میں نذیر آیا نور پیر جہاں یارو تو چاہتا کا پیر آیا تیرے کر سونا ہمارا گیا تیرے کر سونا ہمارا گیا تیرے کر سونا ہمارا گیا اور خالی خوشیاں شان والا آ گیا بخشان والا آ گیا بخشان والا آ گیا صورت یار دی ویکھتے نور نور صورت یار دی ویکھتے نور نور ابو بکر صدیق دی اکھ لے کے کلیاں بیٹھے کبھی حضور نور ابو بکر صدیق دی اکھ لے کے کلیاں بیٹھے کبھی حضور نور جیڑی روئی سی خوشک کھجور کملی والے دے ہجر فراتے اندر جیڑی روئی سی خوشک کھجور آ گیا بخش
بخشان والا آ گیا بخشان والا آ گیا خوشیاں مناؤ کملی والا آ گیا ساری دنیا کا اجالا آ گیا ایک مرتبہ جھوم کے درود پاک پڑھیں اللہ صلی اللہ مولا کائنات کی شان عقیدہ کی عبادت مل کے پڑھیے گا او بخت والے لوگو جینا دانا علی علی مل کے پڑھیے او بخت والے لوگو جینا دانا بختا والے لوگو جینا دنارا علی علی شیران ہے مکے اندر بلاد کعبہ علی علی شیران کعبہ ہے مکے کعبے نو ویکھنا بھی عبادت علی دے مکھڑے نو ویکھنا بھی عبادت ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا راوی نے فرمانیاں نے علی دا مکھڑا ویکھنا بھی عبادت اور علی دا ذکر کرنا بھی عبادت ذرا مل کے جھوم کے پڑھیے شیران دا کعبہ ہے مکے اندر دینا دا کعبہ شیران دا کعبہ ہے مکے اندر دینا دا کعبہ اور غدیر خمدے پاکیوں سے سونے آنے فرمایا مشکاشی کی حدیث غدیر خمدے فرمایا جینا دا مولا میں مصطفیٰ اونا دا مولا علی جینا دا مولا میں مصطفیٰ اونا دا مولا مولا علی علی جینا دا مولا میں مصطفیٰ اونا دا مولا اور بخاری شریف کا ترجمہ بیان کرنا گیا کہ کملی والے فرمایا ہے شان میری ملتی علی دی شان میں جلی بچوں کملی والے فرمایا اے شان میری ملتی علی دی شان میں جلی بچوں جلوے تیرے حسن دے قدریاں دے نظرانال دیکھو اس ولی بچوں جلوے میرے حسن دے نظریاں دے نظرانال دیکھو اس ولی بچوں جیان دا مولا میں مصطفیٰ اونا دا مولا علی علی جیان دا مولا
پانا دا مولا علی علی اور متفق علیہ کہ جنگ خیبر علی نو کھلیا تے میرے آقا نے سب کو دسیا اور قرآن فرماتا وما هو على الغیب بضنین اللہ فرماتا میرا محبوب غیب دسن لگیا کنجوسی نہیں کرتا جنگ خیبر علی نو کھلیا تے میرے آقا نے سب کو دسیا کی فتح علی دے ہے قدماں تھلے فتح دا لاڑا علی علی فتح علی دے ہے قدماں تھلے فتح دا لاڑا علی علی فتح فتح علی دے ہے قدماں تھلے فتح دا لاڑا علی علی فتح علی دے ہے قدماں تھلے فتح دا لاڑا علی علی عالم دین دیاں ڈنگاں دا علی مولا عالم دین دیاں ڈنگاں دا علی مولا سردار کل اولیاء دا دل ہے مستا ملنگاں دا علی مولا مددگار سردار کل اولیاء دا دل ہے مستا ملنگاں دا علی مولا سدا عالم چھپے جنہیں فتح حافظ سونا تارا ہے ڈنگاں دا علی مولا فتح علی دے ہے قدماں تھلے فتح دا لاڑا علی علی فتح علی دے ہے قدماں تھلے فتح دا لاڑا علی علی سینہ دا کعبہ ہے ماٹی اندر دلاں دا کعبہ علی علی سینہ دا کعبہ ہے ماٹی اندر دلاں دا کعبہ علی علی دوستوں کی فرمائش آخر سے ایک مرتبہ جن کے دلوں کے پاس مل کے پڑھیے گا زندہ مل کے پڑھیے جتھے مدنی کا ڈیرا نی جندری چل لجوں کے پڑھیے جتھے مدنی کا ڈیرا نی جندری چلیے جتھے مدنی دا ڈیرا نی جندری چل چلیے ایتھے کوئی نہ تیرا نی جندری چل چلیے جتھے
مدنی دا ڈیرا میٹھی چل چلیے می برسیا کستوری دا می برسیا کستوری دا جدو سرکار نچوڑیاں می برسیا کستوری دا جدو سرکار نچوڑیاں زلفاں جتھے مدنی دا ڈیرا چلیے جتھے مدنی دا ڈیرا چلیے کتا راکھنا کوئی نہیں مار سکدا ملکاں وچ قانون نظام لکھیا کتا راکھنا کوئی نہیں مار سکدا ملکاں وچ قانون نظام لکھیا جتھے مدنی دا ڈیرا چلیے ایتھے کوئی نہ ڈیرا چلیے اکھ برس پیندی دل دھڑک پیندے جا کے وچ مدینے دے عاشقاں دی اکھ برس پیندی دل دھڑک پیندے بدل نبی دی کرم نوازیاں دے نالے برس پیندے نالے کڑک پیندے بدل نبی دی کرم نوازیاں دے نالے برس پیندے نالے کڑک پیندے جتھے مدنی دا ڈیرا اور بڑا خوبصورت شعر جتھے مدنی دا ڈیرا چلیے اتھوں اپنے پیندے تے غیر پیندے اتھوں اپنے پیندے تے غیر پیندے سمجھ کے حق اپنا کئی جوڑے دی سمجھ کے خیر پیندے کئی پیندے نے سمجھ کے حق اپنا کئی جوڑے دی سمجھ کے خیر پیندے جتھے مدنی دا ڈیرا چلیے ایتھے کوئی نہ ڈیرا چلیے اور سونا درد
سانو گلناد لاوے گا سانو گلناد لاوے گا ہمیں سفر لمیرا سفر لمیرا چل چلیے کادے بندے کو نہ مت یارا اے بنایا ہے رب ذوالجلال کالا کالے بندے کو منہ نہ بٹیارا یہ بنایا ہے رب ذوالجلال کالا جیڑی ماں دا ہوندا اے بال کالا گھروں کڈ نہیں دین دی ماں جیڑی ماں دا ہوندا اے بال کالا کردہ کدی نہ پیدا بلال کالا کردہ گورے جے رب پسند حافظ کردہ کدی نہ پیدا بلال کالا جتھے مرنے گا تیرا زندگی چل چلیے جتھے کوئی نہ تیرا زندگی چل چلیے ہر ایک نعمت دا ہوندا حصول ہر ایک نعمت دا ہوندا حصول جتھے ابو بکر تے عمر عثمان تینے کملی والے دے یار مقبول ابو بکر تے عمر عثمان تینے کملی والے دے یار مقبول جتھے اوتھے جلوہ ریز میں پاک رسول اوتے عرش ہوئے سجدہ ریز حافظ جلوہ ریز میں پاک رسول جتھے او جنت ہے او بدر کے جنتوں لیتی ہوئی زہرا بطول جتھے جتھے مرنے گا تیرا زندگی چل چلیے مل کے پڑھیے گا جتھے مرنے گا تیرا زندگی چل چلیے جتھے کوئی نہ اور عاشقاں نے گنبد خضرا دے کبوتراں دی شان بیان کی کہ بختہ اسیا والے کبوتر نے جڑے سونے دے رہندے دربار تے جڑے سونے دے رہندے دربار تے ارد گرد رہندے طواف کردے کدی بہندے نہیں سبز مینار ارد گرد رہندے طواف کردے کدی بہندے نہیں سبز مینار تے
جتھے مدنی دا ڈیرا نی جند جناب محمد حنیف مکہ صاحب شہر مدینہ پاک کا احسن و خوبصورت انداز میں تذکرہ کر رہے ہیں.